الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور میں انتہائی ادب نال گزارش کراں نہ تے سیاست دی محفل تے نہ کوئی عام محفل یہ بڑی عظیم بابرکت پر رحمت محفل تے جدو قرآن حدیث دی محفل ہوئے پھر اپنے آپ نو نہیں ویکھیدا پھر رب رحمان نو ویکھیدا یا محمد مصطفیٰ دے فرمان نو ویکھیدا اس واسطے اس محفل دا ادب انجے محفل دا حصہ بن جاؤ تاکہ پورے اجر دے مستحق بن جاؤ اپنے لئے بھی نہیں تے ساڑھے لئے بھی نہیں اسا اتنا طویل سفر کیتا ہے نہ تھوڑے لئے کیتا ہے تے نہ اپنے لئے کیتا ہے صرف اللہ پاک واسطے کیتا ہے تے مالک قبول کرے اتھے بہنا نوکری کرنا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے تے جنوں کو عذرے توجہ کیجئے ذرا بڑی محبت نال بیٹیاں کون دیندہ ہے بولو بیٹے کون دیندہ ہے اللہ اجری ٹھنڈ پہ چوانوں لگ دیئے نا دعا کرو اللہ دے بدلے قبر دیاں موت دیاں تے حشر دیاں سختیاں دور فرما دے اور اللہ ساڑھے تے راضی ہو جائے بڑے نکمے تے گناہگار تے خطا کارا مالک دی مہربانیوں نے اپنی اس محفل لسانوں خطا کارانوں پسند کر لیا ہے نام ہی آئیے تے انہوں کو فرق نہیں پہندا او دی تعریف تے او دی عبادت لئی دنیا بڑی ہے مخلوقاں بڑیاں نے رب دا شکر کریا کرو رب نے اپنا پرونا بنا کے اس محفل سے بٹھا لیا ہے تے اللہ قبول کر لے تے ساڑھی نجات ہو جائے توجہ کرنا ذرا قرآن پاک سنیں ذرا فرمایا للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء سبحان اللہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں فرمایا للہ ملک السماوات والارض فرمایا زمین و آسمان دا نظام چلان والا اللہ بیٹے دین والا اللہ بیٹیاں عطا کرن والا اللہ اولاداں دین والا اللہ عزت دین والا اللہ رزق دین والا اللہ مشکلیں آسان کرن والا اللہ ڈوبیاں تارن والا اللہ وگڑے سوارن والا اللہ لاڈاں رکھن والا اللہ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ بیٹیاں اللہ عطا کر دے بیٹے اللہ عطا کر دے اے اللہ باغ دی تقسیم ہے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا میں بڑی محبت نہ گل کرنی جانا پرانے سجنوں بیٹیوں جوانوں بزرگوں ادھر شاہ جی ممبر تے بیٹھے نے دنیا بڑی جمع ہوئی ہے مجمع لگ گئے تے شاہ جی وجد وچ آ گئے نے تے قرآن دی ایت بڑی جاندے نے پہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور شاہ جی نالے ایت پڑھ دینے پہ کدے آسمان دی طرف نگاہ کر دینے اکھاں ڈول دیاں نے پیاں روئی جاندے نے پہ روئی جاندے نے پہ روئی جاندے نے پہ فرمان دینے مولا اے میرا کویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر ہی پتر عطا کی دینے اے میرا کویر بیٹھا ہے اللہ تو انہوں تیاں ہی تیاں عطا کی دینے اے میرا کویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر بھی دیتے تے تیاں بھی عطا کر چھڑیانے تے ایک سید جنہوں نہ کوئی پت دیتا ہی تے نہ کوئی تی عطا کی دیا مرضی نہ مالک دی اور لوگوں اتنا سیدان دے اختیار چل دینے نہ ولیاں دے اختیار چل دینے نہ نبیاں دے اختیار چل دینے اتنا دولت منداں دے اختیار چل دینے اور دولتاں نہ اولاداں نہیں لئیاں جاندیاں رحمان دی رحمت بس پہ اللہ تیاں ہمیں تیاں اللہ دیاں دشمنیاں تو بچ جاؤ شیطان و راضی کرم تو بچ جاؤ چھڑ دیو ہے دودھ پلائی دیاں رسمان چھڑ دیو ہے گوٹھیاں پوانیاں چھڑ دیو ہے آج کل ایک نواں کنجر خانہ کھول گیا ہے اے جناب ایک لڑکے دی شادی ہے اکثر تو سائے ٹرینڈ ویکھیا ہونا ہے ادھر جناب بالا لڑکے دی شادی برات آ رہی ہے جناب دولم دیاں سہلیاں دولم دیاں پیڑاں ہتھاں جے پھول لے کے پلیٹاں لے کے کھڑیاں ہو جاندیاں نے میڈیاں تے بھی ہوندا ہے براتاں تے بھی ہوندا ہے اے جناب استقبال اور استقبال کرنے وڈیرا کوئی نہیں رہ گیا جوان کوئی نہیں رہ گیا اور مرد کوئی نہیں رہ گیا غیرت مند کوئی نہیں رہ گیا پوری برادری دے اندر انہاں جواناں نوں کھڑا کرنا سی لڑکیاں نوں انہوں جناب والا پھول پڑا کے کھانا نا غیرت مند خاندان محمد کریم دے نوکر خاندان حضور دے غلام خاندان اہل بیت نو منن والے تا بن لیا گیا ہے لڑکیاں ایک پاسے دولہ ایک پاسے دولے دے یار ایک پاسے دولن دیاں سہلیاں ایک پاسے وہ دیاں کزنہ ایک پاسے لڑکے دے جناب والا کزن ایک پاسے اور لڑکیاں نے پیتا بنے ہیں اور نہ کیا ہو دو تک برات نوٹ سارے بزرگ وڈیرے جوان غیرت مند دیوس بن کے جناب تماشا تک دینے تمام خواتین تماشا تک دینے خاندان دیاں جتنیاں جوان غصہ نہ کریا جے میں گلہ سچیاں کر کے جا رہے ہیں اس بیٹی تے بہنوں جوانوں جناب اکٹھیاں کر کے کھڑا کر دیتا جانا ہے تھپڑ مار اس لڑکی دے منہ تے تماچا مار اپنی تی دے منہ تے تماچا مار اس لڑکی دے منہ تے جڑی جناب والا حضور نہ دشمنی بڑھ دیئے پئی اللہ پاک دی ناراضگی دا معاملہ کر دیئے پئی نہیں چاہیے دی ایسی بیٹی نہیں چاہیے دی ایسی خاتون نہیں چاہیے دی ایسی جناب والا لڑکی جڑی خاندان دی عزت اللہ دے ہاں خراب
تیار کر دے جڑی خاندان دی غیرت اللہ دے ہاں ختم کر دے جڑی خاندان دا حیا اللہ دے ہاں ختم کر دے وہ لڑکی نہیں چاہیے دی وہ عورت نہیں چاہیے دی وہ بیٹی نہیں چاہیے دی وہ بہنہ نہیں چاہیے دی مر جائے ہمیں نہیں چاہیے وہ ہمیں وہ چاہیے جو محمد کریم کی بیٹی کے نقش قدم پہ چلے جو زہرا کی طرح باحیا بن جائے جو زہرا کے نقش قدم پہ چلے جو حسن و حسین کی ماں کے نقش قدم پہ چلے ہمیں تو وہ لڑکا ہمیں تو وہ بیٹی ہمیں اپنی فیملیوں کو اس طرح چلانا ہوگا غور کرے آج جدرا پھر ادو بھی اگے جناب والا ایک تماشا اور لگتا ہے ایک جناب پیسہ دی ڈیلنگ ہوندی ہے پھیتے تے اسا لکھ لینا ہے 2 لینا ہے 3 لینا ہے 4 لینا ہے اتھو ڈان چھوٹ دیئے پھر اگلا معاملہ شروع ہو جاتا ہے کھانا کھا لیا ہے اور جناب دودھ پلائی کی رسم شروع ہو گئی ادھر جناب لڑکے دے سجن تے بیلی تے قزن تیار سارے مشٹنڈے کٹھے ہو کے آگئے دولم دیاں پہنا سہلیاں قزنہ سالیاں اکٹھیاں ہو کے دوے آمنے سامنے ہو گئے اور مزاق پہ ہوں دینے اور جنابے والا کوئی لڑکی چوسنیاں گفٹ کر دیئے پہیے میں دیکھا کوئی جنابے والا گفٹ دیندہ پیا اور جڑا حیاء بھی ختم کر دیندہ ہے وہ تے مذاق ہوندے نے جگت بازیاں ہوندیاں نے ہاسے مذاق چل دے نے بے حیائیاں چل دیاں نے لچل فنگ چل دے پھر جنابے والا پیسے اینے لینے نے اساں نا دینا 50 نہیں لینا لکھ لینا 2 لینا 3 لینا اور یار کدھر جا رہی ہے قوم کیوں بے حیا بن گئی ہے کیوں اپنے نکامہ تیج دیا جناب والا بے حیائیاں نو فروغ دینا ہے کیوں نکاح نو جناب والا بغیر دی طرف لے کے جانا ہے کیوں اپنے نکاح خوشی دے موقع دے جناب والا گناہ نو فروغ دینا ہے گناہ دا موقع دینا ہے زنا دا موقع دینا ہے بے حیائی دا موقع دینا ہے بغیرتی دا موقع دینا ہے رب دی ناراضگی دا لوکاں نو موقع دینا ہے اللہ نہ دشمنی دا موقع تو آپ مہیا کر لے اعلان کر دے ایتے جناب والا غیر شریک کوئی کام نہیں ہوئے گا اعلان کر دے یہ تو بھی اگے ہونے کا کام چل دے ادھر سٹیج لگ گئے دولڑمی بیٹھی ہے پردہ تے رہندہی کوئی نہیں نا پردہ تے بالکل ہی ختم ہو گیا ہے جڑی عورت جناب ہر ویلے پردے چے رہندی ہے شادی تے خوشی دا موقع ہوئے وہ بھی اپنا پردہ لا دین دیئے وہ بھی پردہ ختم کر دین دیئے خوشیاں دے موقع تے نمازی جوان نمازہ چھڑ دین دے عورتہ نمازہ چھڑ دین دیاں نے جی خوشی ہے جڑا کام نہیں کرنا کر لو روز روز کیڑا خوشیاں دیاں نے رب نو منا لاگے نا پتہ نہیں زندگی مولت دے جی منایا کر خوشی دے موقع تے نماز نہ چھڑیا کر جوانا سنت نہ چھڑیا کر حدیث نہ چھڑیا کر قرآن نہ پلیا کر محمد مصطفیٰ دا فرمان نہ پلیا کر رب رحمان نہ پلیا کر نہیں کام ہونا نہ رسمانے نہیں تیرے کام ہونا نہ جناب والا بیلا تے تیلا تے دیگر چکرانے حدیث نہ پلایا کر قرآن نہ پلایا کر گل سن لو بڑی محبت نال ہر موقع تے خوشی ہوئے تے غمی ہوئے میرے نبی دا فرمان ذہن چے رکھیا کر اللہ پاک دے حکم نو ذہن دے اندر رکھیا کر تے آؤ نہ بیٹیاں والے ہو اور بیٹی دی تربیت میں کرنا جویں محمد کریم نے اپنی بیٹی زہرا دی تربیت کی دیئے توجہ کرنا ذرا حضرت ماں جی ایسا صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا بیان کا میں دے تو پہلا ایک اور حدیث تو آڈی نظر کرا میرے آقا فرمان دے فرمایا اللہ تک
تکرہل بنات، فرمایا لوگوں بیٹیاں تو نفرت نہ کریا کرو، بیٹیاں نو پسند کریا کرو، بیٹیاں نو حقیر نہ جانیا کرو، بیٹیاں نو سینے نہ لگا کے رکھیا کرو۔ اور پرونی ہے تیری بیٹی، مہمان ہے تیری بیٹی، تیرے بیڑے چ پرونی ہے، انہیں ماں باپ دا بیڑا ٹھڑ جانا ہوندہ ہے۔ کسے دی ڈولی 18 سال دی عمر دی اندر، کسے دی 20 سال دی عمر دی اندر، کسے دی 22 سال دی عمر دی اندر، کسے دی 25 سال دی عمر دی اندر، اور ڈولی اٹھ جاندی ہے۔ بیٹیاں ماں باپل دا بیڑا ہمیشہ لے چھڑ کے تے چلیاں جاندیاں نے۔ اس وقت بیٹی دا باپ تے محبت کر اپنی بیٹی نال، پیار کر اپنی بیٹی نال، یہ لاڈ ویکھیا کر، یہ تربیت کریا کر۔ غور کرنا تو ساکنا تربیت کرانگے، بیٹی نال محبت کرانگے، بیٹی نال پیار کرانگے تے مولوی ملے گا کی۔ آؤ میں تھوڑی نظر کران، حضور دا فرمان سنا میرے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں نے، 3 دھیاں دتیاں نے، فرمایا محبت کر دے، پیار کر دے، دین دے مطابق تربیت کر دے، اچھا تے دینی کرانا میں کے نکاح کر دے۔ حضور فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دے گا۔ ایج کہہ لو اللہ تتیاں ہواواں بھی نہیں لگن دے گا۔ 2 انعام، ایک میں دسیاتیاں، نبی پاک نے فرمایا نہ پسند نہیں، نفرت نہیں، حقیر نہیں، بلکہ محبت پیار کرنا ہے۔ یہ اللہ دی رحمت دنیا نے۔ اللہ پاک اس جس بیڑے چ بیٹی ہوئے نا، اس بیڑے چ رحمت وس دیئے، جس بیڑے چ بیٹی نا محبت ہوئے اتے برکت وس دیئے، اتے خیر وس دیئے، اتے اللہ دی طرف رحمتاں ہوندیاں نے، بہاراں ہوندیاں نے، نعمتاں ہوندیاں نے، عزتاں تے رب لاجاں رکھ دے، جہنم تو بچا لیندے۔ تیسری گل سننا ذرا، حضرت جابر بن عبداللہ بیان کر دینے، فرمان دینے نبی پاک دے سامنے اج مجمع لگ گئے، بڑی پیاری جی محفل لگی ہوئی ہے، محفل بڑی سونی ہے، مدینہ طیب ہے، مسجد نبوی ہے، حضور بیٹھے نے دعا کرو اللہ سانو بھی حاضری دے وے۔ اور دل نہیں جے کردہ اچھی کبو اللہ سارے انہوں لے میں ویکھنا کیویں تو اڈا دل کردہ ہے۔ انہوں غور کرتے جانا محفل بڑی پیاری لگی ہے۔ نبی پاک تشریف فرمانے حضرت جابر بن عبداللہ بیان کر دینے فرمان دینے سی نبی پاک دے کول بیٹھے ہاں کہ میرے آقا فرمان دینے فرمایا جس بندے نو اللہ نے 3 بیٹیاں دتیاں نے محبت کردہ ہے، پیار کردہ ہے، دینی کرانے تے نکاح کردہ ہے، دکھ آوے تے صبر کردہ ہے، تیاں دا حق دیندہ ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت عطا کر دے گا، جنت ملے گی۔ میرے نبی دا دیوانہ مجمع جو بولے آقا کیا جنو اللہ پاک نے 2 بیٹیاں دتیاں نے کیا اللہ انہوں بھی جنت عطا کرے گا؟ حضور فرمان دینے ہاں دیوانے اللہ انہوں بھی جنت دے گا۔ ایک دیوانہ اور کھڑا ہویا ہے ٹردہ ٹردہ حضور دے قدمہ تے آ گیا ہے، توجہ کرو ذرا گل سنو کن لا کے گل میں مکان لگاؤ۔ ادھر جناب والا حضور کیا جنو اللہ نے ایک بیٹی دیتی ہے کیا اللہ انہوں بھی جنت عطا کرے گا؟ تے میرے آقا فرمان دینے فرمایا ہاں دیوانیاں اللہ پاک انہوں بھی جنت عطا کر دے گا۔ بیٹی ایک ہوئے بدلہ جنت، بیٹیاں 2 ہون تے بدلہ جنت، بیٹیاں 3 ہون تے بدلہ جنت، بیٹیاں 4 ہون تے بدلہ جنت، بیٹیاں 5 ہون تے بدلہ جنت، بیٹیاں 10 ہون تے بدلہ جنت اللہ پاک نے رکھیا ہے۔ اور تیاں رب رحمان عطا کر دے، پتر اللہ دیندہ
اللہ دیاں شانہ جنوں دے مرضی دے دیندا ہے جس فیملی دے اندر خوشی دا موقع ہے لوگ خوشیاں دے موقع تے خسرے نچوان دے لوگ خوشیاں دے موقع تے ڈی جے بلوان دے لوگ خوشیاں دے موقع تے تھیٹر والا ماحول بنان دے لوگ خوشیاں دے موقع تے کنجر نچان دے تواڈی عظمت نو سلام ہے خوشی دا موقع ہے رب دیاں شاناں بیان ہو رہیاں نے اللہ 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 کون کرے انکار اللہ سلامت رکھے اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک اللہ کلا زمین آسمان دا اللہ کون کرے انکار ربا تمہیں مخلوق وکری بنائیے کوئی تیرا باغی کوئی سودائی ہے کوئی تیرا باغی کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے بلا توجہ کرنا ذرا غور کر دے جانا آؤ اور میں تھانوں اگلا انعام دسا ایمان تازہ ہوئے تے گل مقاوی میرے مرشد کریم نے فرمایا ہے حضور فرماندے نے جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں عطا کیتیاں نے فرمایا محبت کر دے پیار کر دے دکھ آوے تے صبر کر دے اللہ پاک بیٹیاں دی وجہ تو ازما بھی لیندا ہے امتحان بھی آ جاندے نے میں تے کہا کرنا ایڈے نالوں بڑا امتحان کی ہو سکتا ہے دنیا رشتے تیاں دے ویکھن ہوندی ہے تے لمبیاں لمبیاں لسٹاں لے کے ہوندی ہے جے اس دے اندر سانو جے تے چاہیدا تے فلاں چاہیدا فلاں چاہیدا سانو گڈیاں چاہیدیاں پلاٹ چاہیدے مکان چاہیدے آ چاہیدا تے او چاہیدا ایویں دے جناب والا چکر چل پین اے امتحان ہویا کردا بیٹیاں والیاں بات سن لو ذرا غور نہ سن لو تے اے دے نالوں بڑا امتحان والا کیڑا ہو سکدا ہے اے تے جناب والا برات آ گئی ہے تے جناب نکاح ہو گیا ہے رشتہ دار جمع نے ہر کسی دے چہرے تے مسکراہٹاں تے خوشیاں نظر آندیاں نے پیاں مگر جدی بیٹی دا نکاح ہے اور لوک لوک روندا ہے پیا بک بک روندا ہے پیا ادھر جناب والا رخصتی دا ٹائم آ گیا ہے رخصتی دا ویلا آ گیا ہے تے لوگ کہندے نے بڑا پہلوان ہے یہ بڑا چودھری تے بڑا جناب والا بڑے دل والا بندہ ہے بڑا جیدار بندہ ہے کدی اینو روندیاں نہیں ویکھیا کدی اینو جناب والا دل چھوٹا کر دیا نہیں ویکھیا تے آج اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیے تے اکھاں ڈول پئیاں نے روئی جاندا ہے پیا بیٹی نے آکھیا بابا آج کیوں رونا ہے آپ ہی تے کہا کردا سے کہ میں اپنی بیٹی دی عزت نہ ڈولی اٹھا لواں تے میں جناب والا فکر میریاں فکراں لے جان گیاں آج میری ڈولی اٹھ دیے پئی آج کیوں رونا ہے پیا تے باپ رو کے کہہ لگا بیٹی ہے میں دنیا دی ہر شے جننے جوگاں سا میں اگلے کر دی اندر کلا چھڑیے کروں رخصت کر چھڑیے میں گٹیاں کاراں جو دے سکتا سا میں دیتا ہے پر میں دل نہیں چھوٹا کیتا پر آج میں تینوں ٹورا لگیا ماں تے دل ہار بیٹھا ماں دل چھاٹ بیٹھا ماں تو میری اثر دولت ہے تو ٹور چلیے تے میں لگ دے میرے جسم تو جان نکل چلی ہے یہ لگ دے جی میں دل ہی نکل چلا ہے بیٹیاں ماں باپ دا دل ہی تے ہویا کر دیاں نے بیٹیاں ماں باپ دا جگر دا ٹکڑا ہی تے ہویا کر دیاں نے بیٹیاں ماں باپ دا جگر گوشہ ہی تے ہویا کر دیاں نے لوگوں ایک بڑی بڑی جناب والا بڑا جناب اوکھا جا منظر ہویا کر دے دھیان کر لو ذرا غور کر لو میرے آقا فرماندے نے جڑا بندہ صبر کر دے حق دیندا بیٹیاں تے پینا دے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت عطا کرے گا تے صرف جنت نہیں ہو بلکہ فرمایا اللہ پاک اس بندے نو جنت دے اندر میں محمد دا گوانڈ بھی عطا کرے گا
حضور دا اس بندے نو ساتھ بھی مل جائے گا. فرمایا او بندہ انج میرے نال ہوئے گا جویں اللہ نے ہے تو انگلاں اکٹھیاں بنائیاں نے حضور دے نال ہوئے گا. سنیا جے کر لاگ تیاں والا جڑا نفرت کردا بیٹیاں تو بوجھ سمجھدا تیاں نو زحمت سمجھدا بیٹیاں نو سنے ذرا کر لاگ. مولانا عبد المالک مجاہد حافظ اللہ نے ایک گل لکھی ہے ایک بندہ ہے اللہ پاک نے اس بندے نو 6 بیٹیاں عطا کیتیاں نے. ادھر جناب والا سسویں بچے دی امید لگ گئی ہے تے اپنی بیوی دے کول آیا ہے تے آ کے آدھا اگر 7ویں بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا تکے مار کے گھروں کٹ دیاں گا تیاں نوں بھی کٹ دیاں گا. جان میں ایک عورت واسطے اے جناب والا جدو خامند طلاق دیاں دھمکیاں لاندا ہے تے اندروں مر جاندی ہے. جس عورت نے اپنے خامند معاملات بڑے مشکل ہویا کر دینے اور جدے لئی آکے او دا کرامہ آباد کیتا ہے او دے کرانے دا خیال کیتا ہے نسل اگے چلایا ہے. او خامن جدو جناب لائف پارٹنر جدو اگوے میں طلاق دیاں دھمکیاں دیندا عورت ایویں ہوندی ہے جویں ماری چلی ہے. دیکھیں اپنی بیوی نو کدے طلاق دیاں دھمکیاں نہ دیا کر اپنی بیوی تے ظلم نہ کریا کر اپنی بیوی تے ستم نہ کریا کر اور تانے تے میں نے نہ ماریا کر اپنی بیوی نو میں نے نہ ماریا کر. سن لے کان لاگ ادھر نے دھمکیاں دتیاں اس عورت نے رولا نہیں پایا واہ ویلا نہیں کیتا دکھڑا دنیا دے سامنے نہیں رکھیا تے رات دا انتظار کرن لگ پئی ہے. رات پہ گئی خامن سو گئے اے ستی کوئی نہیں نیندر کیویں آئے دل بڑا دکھی ہے. تیاں نے تے خامن نے دھمکیاں چلائیاں نے مصلا بچھا لیا ہے تے سار رحمان دے سامنے سجدے تے رکھ لیا ہے. مولا والا میرا کی قصور ہے بیٹیاں تے تو عطا کرنا ہے پتر تو دینا ہے میرا کی اختیار ہے تے تیرے اختیار نے. مالکا دیکھ لے انہیں میں نو طلاق دیاں دھمکیاں چلائیاں نے اللہ میں رول جاواں گی میری تیاں رول جان گیاں میں کدھر جاواں گی. مالک دے سامنے سکیتاں پہ کر دیئے فریاداں رکھ دیئے اتھے بڑے بڑے دکھی آئے ہوگے میں ایک غلط بن کے کر جاواں اور دنیا والے ہو گل سن لو دنیا دے سامنے دکھڑے نہ رکھیا کر لوگاں دے سامنے جناب والا اپنے اندر دے دکھڑے تے غم نہ رکھیا کر اور دنیا تماشے بنا دیں دیئے لوگ تے مذاق بنا دیں دینے لوگ تے تیرے دکھا تے تاڑیاں مار دیں دینے غم رکھنے نہیں دکھڑے رکھنے نہیں تے رحمان دے سامنے رکھیا کر خالق نر گل کر لیا کر رب پڑھ بھی رکھ دے راز بھی رکھ دے تے دکھانو سکھان تے بھی بدل دیں دے. ادھنوں دے خامن نو خواب آیا خواب تے اندر موت آ گئی ہے ادھر اعلان ہو گئے نو جہنم سڑ دیتا جائے تے جہنم والے کی جاندے نے پہ سامنے جہنم نظر ہوں دیئے پئی جہنم دا پہلا دروازہ ہے ہوایاں اٹھیاں نے پسینے نکل دینے پہ تے اچانک دی بڑی بیٹی سامنے آ جاندی ہے یہ میرے مولا میرے بابا کو آگ میں نہیں جانے دینا میرے بابا کو معاف کر دو میرے بابا کو جہنم نہیں جانے دینا. ڈال بن گئی ہے دیوار بن گئی ہے ادھی اور اینا بیٹیاں تو نفرت کرنے تے کہنا پھرنے پتر میرے وارث نے پتر میری لاٹھی تے پتر میں نہ وفا کرنگے قسمت دیاں کیڑا پتر وفا کرن کے نہ کرن پر تیاں رانیاں بڑی وفا کر جاندیاں نہیں جیندار جاندیاں نے پر ماپیاں نہ لیک تیاں بے وفائیاں نہیں کیتا کر دیاں اور بیٹیاں تے باقیہ تو ظالحات ہویا کر دیاں نے. جہنم دا پہلا دروازہ
تے پہلی بیٹی، دوسرا دروازہ تے دوسری بیٹی، تیسرا دروازہ تے تیسری بیٹی، چوتھا دروازہ تے چوتھی بیٹی، پنجواں دروازہ تے پنجویں بیٹی، چھواں دروازہ تے چھویں بیٹی، اور تیاں چھ نے دروازے سات نے، اور ستویں والے کی ڈاندے نے پہ تے چیخاں مار کے روندا ہے پیا تے دل دل وچ آندا مولا کاش جتے چھ دتیاں نے اللہ او تے ستویں بیٹی عطا کر دیندا، جو بھی تے کھڑی ہو ڈاندی تے میں جہنم تو بچ جاؤندا۔ اچانک دی اگ کھلی ہے جے ہر بڑا کے اٹھیا گھبرایا ہے، اچانک کنا دے اندر آواز پہ گئی ہے، لگدا ہے جویں کو ہوکے لے لے سسکیاں لے لے روندا ہے پیا، انہیں جا کے ویکھیے تے اپنی بیوی روندی ہے پئی، تے نے آکھیا بس کر اللہ والیے رحمان نے تیریاں سن بھی لیاں نے تے رب نے من بھی لیاں نے، بس چکر بیوی نے جناب سلام پیریا تے ہاتھ بن لیندا تے ترلے لئی جاندا ہے پیا میرے کول غلطیاں ہو گئیاں مینوں معاف کر، جرم کر بیٹھا معافیاں منگدا پیا، اگلی گل سن کے تڑپیا ذرا گل بڑی ایمان افروز تے نال آندا جتے رحمان نو شکایتاں کیتیاں نہیں او تے اللہ پاک دے سامنے کور بھی گل کرنا، رب کولوں دعا کر رب تیریاں مندا ہے، اے او کی دعا ہے اللہ نو کہے اے میرے مالکا جتے چھ بیٹیاں دتیاں نہیں اللہ سانوں تے ستویں رحمت تے بیٹی عطا فرما، ستویں تھی دے دے مالکہ ستویں بیٹی عطا کر دے رحمت عطا کر دے، اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، نہ شکوا کرل تقدیران دا بڑا ماننا ویران دا بڑا ماننا ویران دا، ویران دی غیرت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، مانال وفاوا کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، جد ڈولی چڑھ جاندیاں نے ویڑا سنجا گھر ڈاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ویڑے دی رونق ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، اور جڑا تیاں نہ پیار کردہ میں چار گلاں دسیاں یاد کر لو، جڑا انہاں نہ محبت کردہ اللہ پاک اس بندے دی دنیا تے آخرت اپنی رحمت نہ پر دیندہ ہے۔ ایک گل نمبر 2 اللہ پاک اس بندے نو جہنم تو بچاندہ ہے، نمبر 3 اللہ پاک جنت دا حقدار بناندہ ہے، نمبر 4 اللہ پاک اس بندے نو حضور دا ساتھ دیندہ ہے، دیدار دیندہ ہے، غم آوے دکھ آوے تیاں دا کر کے اے 4 حضور دے دسے انعام زید چرا کے صبر تو کر دے، بندے دا ہوئے عقیدہ توحید، بندہ ہوئے 5 ٹائم دا نمازی، ہوئے حضور
پاک دا نوکر تے بیٹیاں نہ پیار کرن والا ہوئے جویں حضور نے زہرا نال کیتا سی اللہ پاک اس بندے نو جنت بھی دیندا ہے جنت چ حضور دا ساتھ بھی دیندا ہے اس واسطے بیٹی نہ محبت بھی کر غم آوے صبر کر بیٹی دا حق دے بہن دا حق دے حق نہ کھاویں آخر دے لیاقت بھائی دی فرمائش سن لو تے پھر انشاءاللہ میں مدنی صاحب دے والے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجہ مار دیئے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے بیوی دے نال مانو کدے بھی تلی نہ بیوی دے نال مانو کدے بھی تلی نہ ماں پیو اگے افدا جملہ بھولی نہ حق دی گل دسی میری سرکار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے ماں دے تابے دار اویس نے دسے آئے ماں دے تابے دار اویس نے دسے آئے ماں تے لوگو گر وچ فضل بہار دیئے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے اللہ جنہاں دے ماں پہ فوت ہو گئے